بھائی میں آدم ہم تے کر خطا لئی، ضمیر حسرت بنا انا لئی۔ آیا دشمن سوالی بن کے، میں سر چا دتا تے پگ بچا لئی۔ مہربانی۔ کہ میں آدم ہم تے کر خطا لئی، ضمیر حسرت بنا انا لئی۔ آیا دشمن سوالی بن کے، میں سر چا دتا تے پگ بچا لئی۔ مہربانی بھائی جان۔ کہ سروں لاہ کے اپنے بھرم دی پگ، سٹی سنگ دل دے قدماں تے۔ کیتی مڑ مڑ منت لڑائیاں نوں، او پراں چھوڑ قرآن دے ناں تے۔ مہربانی نجم بھائی۔ سروں لاہ کے اپنے بھرم دی پگ، سٹی سنگ دل دے قدماں تے۔ کیتی مڑ مڑ منت لڑائیاں نوں، پراں چھوڑ قرآن دے ناں تے۔ اور میرے شکوے حسرت ترلیاں دے، انج کیتے سجن جہاں تے۔ جو میرا ہاڑ دی دھپ تے سڑ گیا سر، اٹھا ساون ہور کناں۔ مہربانی چاچو وسیم۔ چاچا، بھل ونجن انسان دی فطرت ہے، بندے صاحب ایمان نہیں بھلدے۔ مہربانی جی، بہت شکریہ۔ چنگے لگدے چنگیاں نبھیاں دی، نبھی کائی داستان نہیں بھلدے۔ اور لجپال تاں قبر دے ویندیاں تائیں، کیتی کتن زبان نہیں بھلدے۔ بھاویں حسرت عمروں ڈھل جاون، کھڑکار میدان نہیں بھلدے۔ مہربانی جی۔ کہ توں تاں تاج محل وچ سکھ دیاں سمنا ایں۔ کہ توں تاں تاج محل وچ سکھ دیاں سمنا ایں، او اسی رل گئے غربت مارے۔ چھڈ تاج محل نوں، کون کریندے پکھی واساں نال گزارے۔ اور کدی کلیاں بہہ کے سوچیں ہا کجھ حسرت رعیت دے بارے، جیہڑے بھوئیں تے شودے سائیں کے وی تیرے رکھدن یاد چوبارے۔ مہربانی۔ خان بھائی، تیرے شہر چوں لال پلنگ لے کے جاندے لگدے چار تاں خوش ہاں۔ تینوں ملن دی نت نت حسرت نوں ہوندی ختم اپار تاں خوش ہاں۔ اور تیرے راہ تے لاش میں اجڑے دی پیندی پئی تڑپھار تاں خوش ہاں۔ او بے خبر سجن نوں خبر وی لئی جاندا مر بیمار تاں خوش ہاں۔ بھائی جان، او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکا لائی۔ مہربانی آفتاب بھائی۔ او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے، مار صاحب شکریہ، جیندی وسدے، مہربانی چاچو جی، جیندی وسدے وقت مکا لائی۔ ہر شاخ تے رقص آہی پتراں دا، ٹھڈی چھاں دی قائم مثال آہی۔ مہربانی جی، بہت شکریہ آفتاب اسد بھائی، بہت شکریہ۔ بھائی او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکا لائی۔ ہر شاخ تے رقص آہی پتراں دا، ٹھڈی چھاں دی قائم مثال آہی۔ تے واہ لکھیا حسرت قسمت دا، انج وکنا وقت زوال آہی۔ جو سنے مڈھیاں شاخاں کٹ کٹ کے، انہاں بٹھیاں چھڈنا بال آہی۔ مہربانی، بہت شکریہ جی۔ لکھاں کی حالات دی اتھ جھک میں، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ ہو گئی ہے چور مصیبتاں وچ، سکھاں نال نبھائی ہوئی زندگی۔ اور ارمان ہے سجن وی سجن نہ رہے، ہے یار ستائی ہوئی زندگی۔ کدی حسرت خاک سپرد ہو ویسی، پریشان ہڈائی ہوئی زندگی۔ خصوصاً شکر گزار ہاں دوستو، ایہہ ہے۔